اور کیوں نہ اج دی اس محفل دی مناسبت دے نال میں حدیث پاک دی تشریح کر دیا. اج دی اس محفل دے فرشتے عرض کرنگے اللہ تیرے کران دے وچ محمدی مسجد 68 چک والی اوتے تیرے بندے بندیاں تیرا قرآن تے تیرے پیغمبر جی دا فرمان سنن سنان لئی جمع. اے میرے ملائکہ میرے بندے کس بات دے متمنی اللہ تیرے بندے تیرے تو تیرے جنت دا سوال کر دے دعا کر دے او جویں ایتھے مل کے بیٹھے اللہ منو تے توانو حوض کوثر تے بھی ملا دے تے جنت دے وچ بھی ملا دے. اے میرے ملائکہ میرے انہاں بندیاں نے جنت نو ویکھے ہے کہ نہیں اللہ انہاں جنت نو ویکھے آ نہیں جنت دیاں نعمتاں نو تکے آ نہیں. اگر جنت دیاں نعمتاں تک لیندے اور زیادہ شدت دے نال جنت دا سوال کر دے. اے عرشاں والے عربا تیرے بندے بندیاں جہنم تو پناہ مانگ رہے سن. میں دعا کرنے لگا آمین اچھی کہہ دے آجے یا رب کر منظور دعائیں یا رب کر منظور دعائیں تے تو فضلان دام سائیں. اللہ فضل کرم تھی اپنے دوزخ نہ تم دکھائیں. اللہ سانو ساڑھے ماپیاں اولاداں اللہ ساڑھے اہل و عیال اللہ جتنے تیرے بندے بندیاں ایتھے آئے میرے اعمال کا اپنی رحمت دنال جہنم تو آزاد فرما دے. اے میرے ملائکہ انہوں نے جہنم نو ویکھے ہے اللہ انہاں جہنم نو تکیا نہیں. جہنم دیاں تل چھٹا جہنم دیاں شدتا جہنم دیاں حدتا جہنم دے عذاب ویکھے نہیں. اگر جہنم دے عذابانو تک لیندے اور زیادہ گرے آزاری دے نال پناہ مانگ دے میرے اللہ فرمان دے نے میرے ملائکہ گواہ ہو جاؤ انی قد غفرت لہم. اس محفل دے اندر جتنے بھی آئے میں اپنی رحمت دے نالو انہاں دے گناہی معاف فرما دیتے. میرا مضمون اجے باقی ہے اے تے تہاڈی عظمت تے تہاڈی شان ہے. اے میرے ملائکہ گواہ ہو جاؤ انی قد غفرت لہم میں اپنی رحمت دے نال انہاں دے گناہ معاف فرما دیتے.